وعلیکم السلام امی، کی حال چال اے؟ آہو امی، تسی اپنی دھی دی وی کدی سائیڈ لے لیا کرو۔ میں وعلیکم السلام آکھاں، تسی آکھو توں دکھی بولنی ایں۔ دکھی آں تے دکھی بولنا اے۔ واہ، ماں جے انج کرن لگی ٹکوراں تے فیر سساں نے کی کرنیاں؟ دھیاں ماواں دیاں، ماواں نوں اینیاں اینیاں گلاں سناندیاں نیں، سوہرے دیاں، تے اگوں ماواں مشورے دیندیاں نیں کہ دھیے انج کریں، اگوں اگوں ٹھوک کے جواب دئیں۔ توں ماں آواز ویکھنی سن کے آہندی، کوئی گل نہیں، میرا جوائی اے، چنگا اے، رشتے نبھاندا اے۔ انج رشتے نبھائی دے نیں؟ راتی کی ہونا سی؟ دو شاپر پھڑے ہتھ چ۔ تے میں آکھیا، کی اے؟ کیلے نیں۔ تے میں آکھیا، دو کیوں لئے نیں؟ اک توں کمرے چ لے جا تے اک امی ہوراں دے کمرے چ۔ جیہڑے میں امی ہوراں دے کمرے گئی، اوہدے چ 1.5 درجن کیلے سن۔ چھ تے چھ 12 تے چھ 18۔ تے جیہڑا میرے کمرے چ اے، اوہدے چ صرف ادھی درجن، چھ کیلے۔ میں تے فیر شروع ہو گئی، امی، میں فیر دکھی نہیں سی ہونا؟ میں آکھیا، بندیا، آہ کی کیتا ای؟ تے اگوں آہندا، توں کلی جنی کھا لے، توں مینوں نہ دئیں۔ انج بندے آہندے نیں؟ نہ کی گل اوہنے نبیڑی امی؟ توں بس مینوں کدی کدی لگدا میری ماں نہیں، اوہدی ماں میں۔ گل نبیڑی اوہنے سگوں۔ میں کہیا، میں نہیں کھاندی۔ فیر نا صبح اٹھیا تے میں کہیا، کتھے چلے؟ ناشتہ امی کول لے آیا میرے کول۔ میں کہیا، اکٹھے بہہ کے آپاں کرنا سی، آ جا توں وی، آپاں اکٹھے بہہ کے کرنا۔ نہ کاہدی سمجھداری ماں ایہدے وچ؟ بڈھی دے کولوں کی ناشتہ کرنا کہ پوری عمر ماں دے کول ہی بہہ کے؟ نہ میں کیوں جاندی اوہدی ماں کول بہہ کے ناشتہ؟ میں تے نہیں کردی۔ گلاں کردے، امی تسی میری ماں جے، اوہدی ماں نہیں جے۔ میں نا سویرے شکایت لائی، میں کہیا کل امی نے نا، میں چاہ دتی تے امی آہندے، پتر ٹھنڈی چاہ بنا تی۔ تینوں پتر ہی آکھیا نا، فیر کی، دھیاں نوں وی لوکی آکھدے نیں۔ اگوں مینوں آہندا۔ میں اینا دکھی ماں ہوئی کہ ویکھ لے، ایہہ نہیں سو آکھیا کہ میں امی نوں پچھ لینا وا نا کہ توں کیوں میری بڈھی نوں ٹوکیا۔ تے میں دوپہری کوئی گل کیتی تے اگوں ڈن وٹا بن رہیا۔ میں کہیا میں گل تہاڈے نال کرن ڈئی آں۔ تے آہندا، کی کراں تیرے کول ڈنڈا لے جا چک کے تے اپنی ماں دے سر چ ماراں؟ توں آہنی میرا جوائی بڑا چنگا، عقلاں والا، رشتے نبھاندا۔ کی رشتے نبھاندا؟ نہ میں کیہڑے ودھا ودھا کرنی امی گلاں؟ چلو ٹھیک اے، اج توں بعد نہیں تہاڈے نال کردی۔